پیر جلالی، پیر جلالی، آستانہ عالیہ جلال پور شریف زندہ باد۔ محمد مصطفیٰ آئے پیغام، مسکرا پیاں محمد مصطفیٰ آئے پیغام، مسکرا پیاں جنارا تو آیا را گزارا، مسکرا پیاں جنارا تو آیا را گزارا، مسکرا پیاں کھڑے کلیاں ہزار، مسکرا پیاں کھڑے نے پھول تے کلیاں ہزار، مسکرا پیاں کھڑے نے پھول تے کلیاں ہزار، مسکرا پیاں جنارا تو آیا را گزارا، مسکرا پیاں کھڑے نے پھول کلیاں ہزار، مسکرا پیاں محمد مصطفیٰ آئے گزارا، پیاں محمد گزارا، مسکرا پیاں جنارا تو آیا را گزارا، مسکرا پیاں کھڑے میں پھول تے کلیاں ہزار، پیاں کھلے میں پھول تے کلیاں ہزار۔
ہزار مسکرا پیاں دینار ماں تو آیا را گزارا مسکرا پیاں دینار ماں تو آیا را گزارا مسکرا پیاں کھیڑے پھول دے کلیاں ہزار مسکرا ولادت ہوندیاں سونے نے جد سونے نے جد سجدے سر رکھیاں ستاگار سر سارے حضرات تشریف رکھو قلم چھوٹے کرو نا يده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا